نے مالک دا نظام سکے پرا اکو پیو دے دو پتر نے اکو ماں نے دوواں نو جنم دیتا ایک چمک دا دمک دا ایک تویوں کال انہوں قسم چکنی پیندی اللہ دی قسم میرا پرا ہی ہے تقسیم کی دیئے بولو تقسیم رب العالمین دیئے ہاتھ لایا میلے ہندے کئی توے تو ہندے کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے ہی کرماں والے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے ہی کرماں والے نے کتے لسی پینو ملدی نہیں کتے لسی پینو ملدی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے سونا سونا ہی سونا ہے کتے کنا وچ نوالے نے کئیاں نویں لگل پالے نے کئیاں لا پرانے سٹے نے ہے ایکوئی وال انگورا دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اور دو پرانے ماں پیو جائے ایک مشرک ایک مواحد ہے دو پرانے ماں پیو جائے ایک مشرک ایک مواحد ہے ایک مند کئی خداوانو ایک کہندائے اللہ واحد ہے ایک مند کئی خداوانو ایک کہندائے اللہ واحد ہے ایک بدتاں لئی مر جاندے نے ایک سنتاں اتوں کٹے نے ایک بدتاں لئی مر جاندے نے ایک سنتاں اتوں کٹے نے ہے ایک کوئی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے آن والا نبی پاک علیہ السلام دا پروانہ آیا آکے عرض کردہ سونیو کوئی خیر والے پلائی والے کوئی جملے منو ارشاد فرما دیو میں اپنی زبانو اللہ دے ذکر نال تر رکھیا کرا تے ایجنا حدیث پاک اندر موجود ہے نبی پاک علیہ السلام نے او دا ہاتھ اپنے مبارک ہاتھ وچ پھڑ لیا ہے واہ نبی دیو پروانے ہو نبی دیو غلام ہو تو اڈی قسمت نصیبے دے کے آگہنے آج ساڑا جناب کسے نال آمنا سامنا ہو جائے کسے اللہ دے ولی دے ہاتھ نال جسم نال ساڑا ہاتھ لگ جائے سنبھال کے رکھنے فلاں حضرت صاحب دے ہاتھ نہ ہاتھ لگا فلاں درویش تے فلاں بزرگ دے ہاتھ نہ میرا ہاتھ لگا اور تی چک والے ہو انہاں دی قسمت نصیبان دے کیا کہنے جنہاں دے ہاتھ مدینے والے نبی دے ہاتھ وچنے میں ایک اور گل یاد آئی ایک دن نہ کائنات دے امام علیہ السلام اینج مسجد نبوی دے اندر جلوہ افروز نے سجے ہاتھ وچ جناب ابو بکر دا ہاتھ رضی اللہ تعالی کھبے ہاتھ وچ جناب فاروق اعظم دا ہاتھ رضی اللہ تعالی انج دوواں یاراں دے ہاتھاں نو اپنے ہتھاں چ لیا تے آپ فرماندے نے ہاکذا نبعث یوم القیامہ ہاکذا نبعث یوم القیامہ جویں اسیں ایتھے کٹھیاں قیامت نو انج کٹھیاں ہی اللہ سانو اٹھائے گا میرے آقا نہ یارانو نال لے کے نا تے بقیچ چلے جان کیوں جی بقیچ آقا تشریف لے جان گے تے اوتھو نال پیارے عثمان نو لیں گے اور بڑے صحابہ نبی پاک علیہ السلام دے بقی قبرستان چو نبی پاک علیہ السلام دے پروانے نال جڑن گے ایتھوں بقی چوں پیارے عثمان نو نال لیں گے اور تی چک والے ہو پھر منو کہن دے ہو جتوں عثمان اٹھے گا کولوئی علامہ احسان اٹھے گا
جتوں پیارا عثمان اٹھے گا عثمان دے قدماں چو علامہ احسان اٹھے گا نصیباں دی گل ہے مقدراں دی گل ہے اینجا آقا نے دعاں دے ہاتھ اپنے مبارک ہاتھ جو بڑے نے ہاکذا نبعث یوم القیامہ جی میں آج جسی ہیں کٹھیاں ایویں قیامت نو کٹھے ہی اٹھائے جاواں گے اس صحابی دا نا پنڈ دا رہن والا دوروں کی تو ہون والا اے نبی پاک نے اپنے مبارک ہاتھ دے اندر اے دا ہاتھ پکڑیا ہویا تے آپ فرماندے نے کل سبحان اللہ جڑی گل میں تو انہوں سنانا چاہنا کل سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ میرے آقا علیہ السلام وال دس دے جے پہ خیر والے پلائی والے کلمے ارشاد فرما رہے اچھا یہ دا مطلب اے نہیں کہ او صرف اس سے ابھی تک محدود سی آج تک تے قیامت تک کے سبق رہنا ہے حضور فرما دے نے کیا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ پڑھے آکر اے نا پنڈ دا رہن والا سی کیڑا کو لمبی چوڑی ریاضی پڑھیا سی حدیث پاک چاہندہ ہے اینج نا اپنیاں انگلاں تے گندا ہے پیا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ واپس چلا تھوڑی دیر بعد پھر واپس آئے تو بڑی پیاری گل کی تھی ذوق دی گل ہے نا آ کے عرض کردہ سونے ہوا جڑا وظیفہ تساں مینوں دسیا سبحان اللہ دا معنی ہے اللہ پاک ہے اللہ انہوں پاک آکھو سانو گناہاں تو پاک کر چھڑے اللہ پاک ہے الحمدللہ دا معنی ہے ساریاں تعریفاں اللہ واسطے نے اللہ اکبر دا معنی ہے اللہ سب نالو وڈا ہے لا الہ الا اللہ دا معنی ہے اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں حضور یہ تے سارا کچھ اللہ واسطے تے مینوں بھی چونگی لبا جے ہائے واہ نبی دے اوپر وانے حضور یہ تے سارا کچھ اللہ واسطے تے مینوں بھی چونگی لبا ہے اور نبی پاک اگلا سبق دین لگے آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے گل سن لے پروانیا تو جدوں آکھیں گا سبحان اللہ ایتھے جنہوں 4 ٹکے لب جانا تے کو ماڑا موٹا او دا مل جائے او نہیں سنبھالیا جاندا کسے غریب ماڑے بندے نہ چج نہ سلام نہیں لیندا ہاتھ ادھر ہے تے منہ ادھر کیتا جڑا چج نہ تیرے نال بولدا نہیں وہ تیری گل سنے گا او بادشاہاں دا بادشاہ ہے او سندا بھی ہے تے جواب بھی دیندا ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جدو تو اے آکھیں گا سبحان اللہ اللہ تینوں جواب دیں گے سچ آکھے آئی واقعی میں پاک تو آکھیں گا الحمدللہ اللہ فرمان گے صحیح کہن دے ہیں واقعی ساریاں تعریفاں میرے واسطے نے تو آکھیں گا اللہ اکبر اللہ فرمان گے سچ کہہ رہے ہیں میں ہی سب نالوں وڈا ہوں تو آکھیں گا لا الہ الا اللہ اللہ فرمان گے صحیح کہن دے ہیں واقعی میرے علاوہ کوئی عبادت دے لائق نہیں نبی پاک علیہ السلام فرمان دے نے ہن تو اگے کہہ کی اللہم اغفر لی کہ او جڑی پچھلی روٹین آن رہی ہے نا اللہ فرما دے نے سبحان اللہ آکھے ہی تے صحیح آکھے ہی الحمدللہ صحیح آکھے ہی لا الہ الا اللہ آکھے ہی تے صحیح آکھے ہی اللہ اکبر آکھے ہی تے صحیح آکھے ہی تے ہن جدو تو اے گل آکھے گا نا اللہم اغفر لی اللہ میں نو بخش دے تے اللہ فرمان گے جا میں تینوں بخش دیتا ہے تو آکھیں گا اللہم ارحمنی اللہ میرے تے رحم فرما اللہ فرمان گے جا میں تیرے تے رحم کر دیتا تو آکھیں گا اللہم ارزقنی اللہ مینوں رزق عطا فرما اللہ فرمان گے جا میں تینوں رزق عطا فرما دیتا ہن اندازہ فرماؤ نا رحم بھی مل گیا مغفرت بھی مل گئی تے اللہ ذوالجلال والاکرام کولوں رزق بھی مل گیا تے باقی رہ کی گیا ہے سب کو جی مل گیا اور اگر اللہ راضی ہو جاننا کہ تھی میاں محمد باقر اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے انہوں دا واقعہ بڑا معروف ہے کہ ایک دفعہ حضرت میاں صاحب رحمت اللہ علیہ عصر دی نماز پڑھی فارغ ہوئے تے بیٹھے نے تے ایک کوئی گال کری جا رہے نے اللہ میں تیرے تے راضی ہاں
اللہ میں تیرے تے راضی ہاں، مالک جی میں تیرے تے راضی ہاں۔ 1 2 4 5 10 20 100 وارا ایک کوئی گل کری جا رہے نے، نال جیڑا خادم سی نال جیڑا شاگرد سی، فارغ ہون دے بعد عرض کردہ حضرت میں اج بڑا عجیب ہی منظر موقع ویکھیا، ایک کوئی گل بار بار کری جا رہے سو، اللہ جی میں تواڈے تے راضی ہاں، مالک جی میں تواڈے تے راضی ہاں، تے ماں میں قربان جاواں۔ حضرت میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ہاں بھئی گل تے انجی ہے، پر یار اگلی گل بھی سمجھن والی ہے، میں ایک دفعہ کواں اللہ میں تیرے تے راضی ہاں، میں 100 مرتبہ کواں اللہ میں تیرے تے راضی ہاں، میں 1,00,000 مرتبہ کواں اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ دے دربار اندر ایدی کوئی ویلیو نہیں، کوئی وٹک نہیں، کوئی حیثیت نہیں۔ میرے 1,00,000 واری کہن دے بعد جے میرا رب ایک دفعہ کہہ دے وے جاؤ میں بھی تیرے تے راضی ہاں، ایک واراں دا مل پینا اور 1,00,000 واری دا مل نہیں، ایدے ہی مل پینا۔ میں جتنی باری بھی آکھاں اللہ ایک واری بدلے دے اندر فرما دے جا میں تیرے تے راضی ہاں تے بیڑا پار ہو جائے گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دا پیغام آپ دا سبق، اور اے صرف اس صحابی واسطے نہیں بلکہ ساڈے واسطے بھی ہے تے قیامت تک دے آن والے لوگاں واسطے بھی ہے۔ میں عرض کر رہا ہاں اللہ اپنے بندیاں نال بڑا ہی پیار فرمایا، بڑی محبت فرمائے۔ آدم علیہ السلام نو چاندے اللہ کن کہہ کے بنا سکتے سن، کن کہہ کے پیدا فرما سکتے سن، بنایا نہیں، بنایا کہنجے خلق تو بے یدیا، خلق تو بے یدیا، اللہ نے اپنی قدرت دے ہتھاں نال جناب آدم نو بنایا ہے۔ اے محبت دا انداز ہے، اور پھر انسان نو بنان دے بعد اور زیادہ اللہ نے محبت فرمائے۔ اللہ ذوالجلال نے قرآن دے اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اے میرے مالک اسی تے تواڈا ہر فرمان ہر گل تواڈی بغیر قسماں تو بھی منن واسطے تیار ہاں۔ کیوں؟ تسی خالق ہو تے اسی مخلوق ہاں، تسی رازق ہو تے اسی مرزوق ہاں۔ اللہ تسی مشکل کشا ہو تے اسی مشکلاں چ پہ جان والے ہاں۔ اللہ جی تسی کھان نو دیندے ہو اسی تواڈے کولوں کھان تو وصول کرنے ہاں۔ تسی پہنن نو دین اے تے اودی صفت کھان نو دیندا آپ کھاندا، پین نو دیندا آپ پیندا نہیں، اولاداں دیندا آپ اپنی اودی اولاد کوئی نہیں، کلا ہی ہے۔ او مکے والے نا نبی علیہ السلام دے کول آ کے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم رب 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 کردے رہندے ہو تے تواڈے رب دا شجرہ نسب کی ہے؟ باپ او دا نام اگو دادے دا نام پردادے دا نام اگو او دے دادے پردادے دا نام، تیرے رب دا شجرہ نسب کی ہے؟ میرے مصطفیٰ دے خاموش نے عرش والے نے پیغام نازل فرمایا قل هو اللہ احد، شجرہ نسب رب دا پوچھ دے ہو پیا، قل هو اللہ احد، میرا اللہ کلی ہے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ تسی آندے ہو شجرہ نسب کیے اللہ دی ذات اکیلے تنہا ذات رب العالمین نے۔ جیڑے رشتے ہوندے نے نا کتے بندہ مجبور ہو جاندا ہے، سورے ہاتھوں مجبور ہو جاندا ہے، سورے ہاتھوں نہ ہوئے تے بیگم ہاتھوں مجبور ہو جاندے، ساریاں گورنمنٹاں نالوں وڈی گورنمنٹ تے اے وے نا، ساریاں وڈیاں گورنمنٹاں اصل گورنمنٹ تے اے وے نا۔ قاری صاحب ذکر فرما رہے سن انہیں جدوں دی تیرے گھر آئیاں مینوں سوہ نہیں لبا، تے نبی علیہ السلام نے فرمایا میں جہنم چ نظر ماری تے بہتیاں بیبیاں سڑن رہیاں، حضور گناہ کیے
فرمایا خامد دی نشکری کر دیاں، ساری عمر بھی کھان نو چنگا، پین نو چنگا، پہنن نو چنگا، تے ایک دن کتے ماڑی موٹی کو وادی کاٹی ہو جائے انہیں ہے جدن دی تیرے گھر آئیاں خسمانو کھانے ہو تو آڑے گھروں شہ ہی کوئی نہیں لگے۔ میں قربان جاواں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا۔ عام دنیاوی رشتیاں دے اندر بندہ مجبور ہو جاندہ ہے، یاراں کولوں، سجناں کولوں، ساتھیاں کولوں، جماعتیاں کولوں، کلاس فیلوں کولوں، رشتہ داراں کولوں، آنڈیاں گوانڈیاں کولوں بندہ مجبور ہو جاندہ ہے، سالیاں کولوں، جوائیاں کولوں، سوریاں کولوں۔ میرا رب کسے ہتھوں مجبور ہندائی، نہ انہوں سوریاں دا فکر، نہ پیکیاں دا فکر، نہ اولاد دا فکر، نہ جوائیاں دا فکر۔ کیوں؟ فرمایا قل هو اللہ احد اللہ کلائیے اللہ سمد، میرا رب ہے ہی بے نیاز، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ سونیا اسی منگن والے ہاں تے تسی عطا کرن والے ہو، اسی تے تہاڈا ہر فرمان بغیر قسماں تو بھی منن واسطے تیار ہاں۔ او کیڑی ایڈی اہم گل جدے واسطے ایک نہیں، دو نہیں، تین نہیں، اللہ دی کٹھیاں تساں 4 قسماں اٹھائیاں نے، کی کہنا کی چاندے ہو؟ فرمایا گل بڑی اہم ہے۔ اللہ کیڑی گل ہے؟ فرمایا لقد خلقنا الانسان لقد خلقنا الانسان فی احسن تقویم، میں سب نالوں سونا انسان بنایا ہے۔ ایڈا وڈا کاریگر، ایڈا وڈا کاریگر۔ آج تو 40-50 سال پہلے جڑے برتنہ دے ڈیزائن سن تقریباً ہون پھر نویں سرے اوہی آن ڈے۔ 40-50 سال پہلے جڑے مکانہ دے کوٹھیاں دے ڈیزائن سن تقریباً ہون رلے ملے پھر اونج دے آن ڈے۔ تے میں قربان جاواں اس کاریگر دی عظمتوں کدوں تو آدم پیدا ہوئے نے علیہ السلام، تے اجے خورے کدوں قیامت ہونی ہے، تے ایک دی شکل دوجے نال رل دی۔ چلو ساریاں نو چھڑو، آج جننے بیٹھے ہو ایک لائن چ انہاں نو کھڑیاں کر لو، تے ساریاں دیاں شکلاں اکو جیسیاں، کسے دا قد لمبا، کسے دا قد چھوٹا، کسے دا نک موٹا، کسے دا نک باریک ہے، کسے دیاں اکھاں دے ڈیلے موٹے نے، کسے دے باریک نے، کسے دا رنگ کالا، کسے دا رنگ گورا، سارے اکو جا نہیں۔ اچھا چلو سارا پنڈ اکٹھا کر لو، نہیں میں نا سارا ضلع فیصل آباد، سارا پنجاب، نا مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، اس وقت روئے زمین تے جتنے لوگ پیدا ہوئے نے اور زندہ نے، مشرک نے، کافر نے، یہودی نے، عیسائی نے، بدھ مذہب نے، سکھ نے، مسلمان نے، سارے انہوں کٹھیاں کر لو، اینو آندے جے کاریگری، اینی ارباں کھرباں دنیا تے ایس انگلی دیاں لکیراں نہیں آپس چرال دی، رال دیاں نے اے تو اڈے انگوٹھیاں دے فنگر جنہوں فنگر پرنٹ آندے ہو، ارباں کھرباں انسان نے ایک دیاں لکیراں دوجے نال بولو رل دیاں، اینو کاریگر آندے جے۔ قل هو اللہ احد اللہ الصمد، اللہ فرماندے نے میں سب نالوں سونا لقد خلقنا الانسان فی احسن تقویم، میں سب نالوں سونا، سب نالوں آلہ بنایا تے حضرت انسان نو بنایا ہے۔ اچھا بنا کے نا اینا کچھ بنا کے ہن رب العالمین نے سانو شتر بے مہار نہیں چھڑ دیتا، جدھر منہ آئے اٹھا کے چلے جاؤ، جدھر دل آئے
ادھر چلے جاؤ تے تانوں پوچھن والا کوئی نہ ہوئے. نہیں، اللہ ذو الجلال والاکرام نے سانو کچھ حدود و قیود دا پابند بنایا. او حداں کی نے اللہ دے قرآن والیاں، او حداں کی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت آپ دے فرمان والیاں، او حداں کی نے تی چک والے او ایمان والیاں. اور قرآن اعلان فرما رہا، فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. او حداں نے قرآن و سنت والیاں ایمان والیاں. ہن یاد رکھیا دے اس مالک دے انعامات وچوں، اس مالک دے احسانات وچوں، بہت بڑے بڑے احسانات وچوں اللہ نے ایک بڑا احسان ساڈے تے فرمایا کہ سانو آمنہ دا در یتیم عطا فرما دیتا ہے. اور ایسا نبی، ایسا رہبر، ایسا رہنما، ایسا مقتدا تے پیشوا اللہ ذوالجلال نے سانو عطا فرمایا کہ جدیاں اینیاں خوبیاں نے، اینیاں خوبیاں نے. ساری دنیا دے انساناں دیاں خوبیاں کسی اندر ایک، کسی اندر دو، کسی اندر چار، کسی اندر 10. رب نے اپنے مصطفیٰ نو اینیاں خوبیاں تے ایسیاں خصوصیتاں عطا فرمائیاں نے جیڑیاں عام لوگ تے عام رہ گئے. رب نے او خوبیاں کسے نبی نو بھی عطا نہیں فرمائی. ایسیاں خصوصیتاں کہ جیڑیاں کسے نبی دا بھی حصہ نہیں، صرف آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام آپ دی ذات گرامی دا حصہ اللہ ذوالجلال نے ساڈے محبوب علیہ الصلوۃ والسلام نو عطا فرمائیاں. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام اینیاں خوبیاں. اج کہہ لو آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک جنیاں خوبیاں اللہ نے سارے نبیاں نو دتیاں سن، او ساریاں اکٹھیاں کر کے تے آمنہ دے لال نو دے دتیاں نے. اینیاں خوبیاں. اور ایک صاحب دل نے کیا آندہ والے کل نبی فی الانعام فضیلت والے کل نبی فی الانعام فضیلت وجملتها مجموعۃ لمحمدی ما ان رأیت ولا سمعت بمثلہ ما ان رأیت ولا سمعت بمثلہ فی الناس کلہم بمثل محمدی. دوجا اٹھیا اپنی محبت دا اظہار کر دیتے آندہ حسن یوسف دم عیسیٰ ید بیزاداری. حسن یوسف دم عیسیٰ ید بیزاداری. آنچ خوبا ہم دار تو تنہا داری. تیسرا اٹھے آتے اپنی عقیدت دا اظہار کر دے. جبریل کہے میں لیندے چڑھ دے تے ٹونڈیا جگ ترسیلا. جبریل کہے میں لیندے چڑھ دے تے ٹونڈیا جگ ترسیلا. محمد جیا نہ ڈٹھا کوئی نہ ہاشم جیا قبیلہ. اللہ تیرے پاک پیغمبر جتھے لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. اس پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اللہ نے سانو امتی بنایا. اور جدے امتی ہون دیاں رب کولو دعاواں نبی کر دے گئے. کوئی معمولی گل ہے، سانو تے قدر نہیں نا.
کہ رب نے ساڈے تے ایڈا وڈا احسان فرمایا, قدر نہیں کہ رب نے بن منگے اس نبی دا سانو امتی بنا دیتا ہے. اور اسے واسطے ساڈا عقیدہ ہے کہ ساریاں امتاں چو امت مصطفیٰ ال ہے, ساریاں کتاباں چو قرآن سب نالوں ہولی ہولی بول دے تو اڈے کو گڑبڑ لگ دی ہے. ساریاں کتاباں چو قرآن پاک سب نالوں تے سارے نبیاں چو آمینہ دا لال سب نالوں. الف 1,24,000 وچوں نعرہ تکبیر, شان مصطفیٰ, مقام مصطفیٰ, رفعت مصطفیٰ, خطیب لسانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب. الف 1,24,000 وچوں تے ساڈے نبی دا شان کو جو ہور ایے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ, ملی موسیٰ تورات انجیل عیسیٰ, اے پر شان قرآن کو جو ہور ایے لیکچرار ہزاراں جہان اندر, لیکچرار ہزاراں جہان اندر, اے پر حدیث بیان کو جو ہور ایے موسیٰ گئے کوہ طور سمسام, اے پر موسیٰ گئے کوہ طور سمسام, اے پر اوپر فلکاں دے جانا کو جو ہور ایے. رب العالمین نے ساڈا مقدر چمکایا تے ساڈا نصیبہ چمکایا تے رب نے سانو محبوب خدا دا امتی بنا دیتا. اینیاں خوبیاں عام انسان گل نہیں, اے خوبیاں خاص تے خصوصیتاں رب نے کسی دوسرے نبی نو بھی عطا نہیں فرمائی. تسی آکھو گے دلیل کی ہے, غور کرے آجے. جتنے انبیاء اور رسول تشریف لے آئے نے انہاں سارے دا علاقہ نبوت محدود ہے. کوئی ایک علاقے دا, کوئی ایک پنڈ دا, کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا. یا اللہ اسی مصطفیٰ دے بارے سوال کرنا چاہنے ہیں, تیرے پاک پیغمبر دا دائرہ نبوت کننا کو ہے؟ صرف مکہ؟ فرمایا نہیں. صرف مدینہ؟ فرمایا نہیں. یا اللہ صرف عربی نے؟ فرمایا نہیں. صرف عجمی نے؟ فرمایا نہیں. یا اللہ تیرے پاک پیغمبر علیہ السلام دا دائرہ نبوت کننا کو ہے؟ ایک شہر, ایک گاؤں, ایک ملک, ایک علاقہ؟ فرمایا نہیں. میرے پاک پیغمبر علیہ السلام دا دائرہ نبوت سادہ لفظاں دی اندر انج سمجھو کہ قیامت دیاں دیواراں تک جتھوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک محمد دی مصطفیٰ ہوئے گی. نعرہ تکبیر, مسلک اہل حدیث, شیر ربانی, قاری محمد حنیف صاحب ربانی. قیامت دیاں دیواراں تک جتھوں تک میری خدائی ہے اتھوں تک سونیاں تیری مصطفیٰ. قرآن نے اعلان فرمایا, اللہ فرماندے نے قل یا ایھا الناس, قل یا ایھا الناس انی رسول اللہ علیکم جمیعا. مشرق والے علیہ, مغرب والے علیہ, شمال والے علیہ, جنوب والے علیہ, سارے واسطے میرے پاک پیغمبر علیہ السلام نبی بن کے آئے, خاتم النبیین. بلکہ قرآن نے کہا ما کان محمد
اے او خوبی ہے جیڑی صرف آمینہ دے لال دے ہی سے چاہیے. نبوت دا تاج تے سارے نبیان نو اللہ نے عطا فرمایا. سونےو ختم نبوت دا تاج ملیا تے صرف مدینے دے تاجدار نو ملیا ہے. ختم نبوت دا تاج ملیا تے صرف آمینہ دے در یتیم نو ملیا. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. اللہ ذوالجلال فرماندے نے اساں خاتم النبیین اپنے مصطفیٰ علیہ السلام نو بنایا. اے خوبی صرف مصطفیٰ دی کسے ہور نبی دے ہی سے آئی. نمبر 2، نبی پاک نو اللہ نے زمین تو 7 آسمانہ تو اتے سدرۃ المنتہا تک پہنچایا تے اوتے صرف مصطفیٰ گئے نے، ہور کوئی نبی بھی بولو جا سکیا. اللہ نے مکہ پاک تو اچھا پھر اگلی گل ہے اسی بیت المقدس نال پیار اینا کیوں کرنے ہیں؟ مسجد اقصی بیت المقدس نال کیوں اینی محبت ہے؟ وہ دی وجہ ہے کہ میرے محبوب جدوں معراج تے گئے نے نا تے پہلا سٹے مصطفیٰ نے مسجد اقصی کیتا ہے. پہلا سٹے، پہلا سٹاپ ڈائریکٹ نہیں، پہلا سٹاپ مسجد اقصی دے اندر فرمایا. اور جبریل امین مصطفیٰ علیہ السلام نو لین واسطے آئے ہو. تسی اندازہ فرماؤ عظمت دا کہ نوریاں دے ملائکہ دے سردار جبریل امین نے تے لین آئے نے مصطفیٰ نو. ڈیوٹی لگائی ہے عرش والے خدا نے، لے جان واسطے آئے نے مصطفیٰ نو، آئے نے جناب جبریل امین علیہ السلام. محبوب جی تانوں رب نے بلایا، جان والا بھی آلہ، لے جان والا بھی تے بلان والا بھی. او دے جیسا میزبان کوئی نہیں، اے دے جیسا مہمان کوئی. محبوب رب العالمین نے بلایا، آؤ تشریف لے آؤ. کہا دیتے جانا ہے محبوب بار براق کھڑی ہے. نبی علیہ السلام فرما دے نے میں براق تے بہن لگا نا تے جی میں بندہ تسی ماشاءاللہ زمیندار ہو تو انہوں پتہ ہے اے بندہ پہلا تھاپڑا تھوپڑا ماردہ کوڑے تے بہن لگیا. حضور فرما دے نے میں قریب ہویا نا تے او براق ذرا شوخیاں وکھان لگ پیا جڑے کوڑے پالتو ہون تے بڑی بندہ انہاں دی خدمت کردہ تے نسلی ہون انہاں دے پھر نخرے بھی تو انہوں پتہ ہے اونج دے ہی ہوندے. حضور فرما دے نے میں او دے قریب ہویا نا تے او ذرا شوخیاں وکھان لگ پیا تے جناب جبریل امین فرما دے نے براق تینوں پتہ نہیں تیرے تے سواری کون کرن لگا. جبریل امین تعارف کروا رہے نے تینوں پتہ نہیں تیرے تے سواری کون کرن لگا. اے او نے جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے براق پسینوں پسینی ہو گیا. حضور دا نام سن کے جڑا پہلا شوخیاں وکھاندا سی پیا محبوب دا نام سن کے پسینوں پسینی ہو گیا تے کان سٹ کے کھلو گیا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں براق تے سوار ہویا. جبریل امین علیہ السلام لین واسطے آئے نے آرڈر عرش والے خدا دا اور آ کے پیغام رب العالمین دا مصطفیٰ نو دیتا ہے. اور پیغام کیے اللہ والوں جبریل نو حکم ہویا، اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف جا کے آکھیں میرے محبوب تائیں ساڑیاں الفتاں دا آ کے مل پا جا کے آکھیں میرے محبوب تائیں ساڑیاں الفتاں دا آ کے مل پا جا نالے 7 آسماناں دی سیر کر جا. اور میں کہا کرنا جننے جو کا بندہ ہوندہ ہے نا ساڑھے چو جدے کو 4 ٹکے ود ہون تے نال دے کو ساتھی جڑے نے وہ ذرا ہولے ہون تے وہ آندہ ہے آؤ پھر تو انہوں مریدی سیر سر کرا لے. کیوں جی آؤ تو انہوں مریدی سیر کرا لے. اور کسے کو 4 ٹکے جیب وچ ود ہوئے تے آندہ ہے چلو پھر تو انہوں ایدگان نران کگان وخا لے آئیے. اور اللہ نے کسے نے 4 ٹکے ود دیتے نو آندہ آؤ مولوی جی پھر تو انہوں عمرہ کرا لے. ہاں تو انہوں پتہ ہے مولوی صاحب تے جیب وچ پاسپورٹ پائی پھر دینے بھی کیڑے ویلے اللہ کو ٹان ہی نمائے کیڑے ویلے
ویلے اللہ کو ٹانی نوائے تھے سبب لگ جائے تے اللہ اپنے گھر چ لے جائے دعا کرو اللہ سارے نو لے جائے ہولی ہولی آمین آکھے کہ قبول ہی نہ ہو جائے آمین تے کہہ جو اللہ سارے نو مکے لے جائے مدینے بھی لے جائے اینے کو بندے تے ایک جہاز چاہ ہی سکتے ہاں اچھا تیرا بیاہ ہے ہن پھر توں تے آکھیں گے مولوی نہیں لگے رہے اگوں ہن اگلے سال انہاں دے عقیقے تے ہونا پینا اللہ انہاں نوں سلامت رکھے انشاءاللہ اللہ اللہ نبی علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی جبریل امین لین واسطے آئے نے اللہ والوں جبریل نو حکم ہویا محبوب سونےو اسی اپنی طاقت دے مطابق آفر کرنے ہاں وہ ساری کائنات دا بادشاہ ہے محبوب آ جاؤ میں تانوں جنت ہی وکھا دیاں آؤ تشریف لے آؤ میں تانوں 7 آسماناں دی سیر کروا دیاں اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف جا کے آکھیں میرے محبوب تائیں ساڈیاں الفتاں دا کے مل پا جا نالے 7 آسماناں دی سیر کر جا اپنی دس جا ساڈی سنا جا جلدی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا جلدی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا آ جبریل نے ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے آ حضور آرام فرما رہے نے اکھاں ستیاں جاگدا دل اے پر اکھاں ستیاں جاگدا دل اے پر تار دل دی دور پہنچا رہے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اے تے فرق ہے اکھاں سوں جاندیاں نے دل اسی تے سونے تے کراڑے گوانڈیاں گھر سنے جاندے حافظ امین صاحب ساڈے کراڑے گوانڈیاں گھر سنے جاندے جاگ ادوں آندی جدوں سورج آ جاندا سر تے ادوں پتہ لگدا محبوب دیاں اکھاں سوں جاندیاں نے بولو دل جاگدا رہندا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اے وی خوب ہے آقا نو بیت المقدس تو بیت اللہ تو بیت المقدس تک پہنچایا گیا اگلی خوبی ساری مسجد اقصی کھچا کھچ انبیاء علیہ السلام نہ پڑھی ہے مصلی خالی پیا یا اللہ اس مصلی تے اج کون کھڑے ہون گے آدم علیہ السلام کے سارے اندے باپ نے فرمایا نا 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 اللہ جناب نوح 950 سال وعظاں فرمائیاں توحید دیاں فرمایا نا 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 اللہ جناب ابراہیم کھڑے ہون گے تیری رضا دی خاطر اگ وچ چھالا ماریاں نے فرمایا نا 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 اے عرشاں والیا اج خالی مصلی اس مصلی تے پھر کھڑا کون ہوئے گا فرمایا گل تے اکو ہی ہے جتھے ہومن محمد جتھے ہومن محمد اے ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا